لو جی ایک نعت بڑی ہے ساڑھے سننے براہمہ دے وچ ایک بڑی خوبصورت نعت پڑھی گئی. انہیں ایک بڑی خوبصورت جی گل کی تھی, بہت ہی خوبصورت بات کی تھی. پہلے میں وہ مصرے پڑھنے جڑے ساڑھے سننے براہمہ نعت پڑھی, اس دے بعد پھر توڑے نوکر جو کچھ لکھیا وہ پڑھنا ہے. پڑھئے جی وہ نعت تو سارے سنی. پڑھئے جی وہ نعت. ہاں سارے جگ نالوں لگ دیاں چنگیاں مدینے دیاں پاک گلیاں. ساؤنڈ والا ویر تھوڑا جا آواز بتا بھی یار, بڑا سونا چلا رہے ہیں. تو ماں حسین دی تریستہ اضافہ فرما. آؤ سارے جگ نالوں لگ دیاں چنگیاں مدینے دیاں پاک گلیاں, مدینے دیاں پاک گلیاں. کیا خوبصورت گل نہ کی. سبحان اللہ تے آکھو یار. تھوڑی زندگی دراز ہوئے. ساڑھے سننے براہمہ دے مولوی صاحب ساؤنڈ سپیکریں چلان کر کے ایک گل آکھ دیتی, سارے جگ نالوں لگ دیاں چنگیاں بابا جی مدینے دیاں پاک گلیاں. لیکن کسے آج تک اے نہیں دسیا گلیاں پاک ہویاں کیویں ہیں. یا اسرا باب جھنویم حسین بادشاہ دے ممبر تے کھڑا ہو کے ساؤنڈ سپیکر وچ بابانگے دول اعلان کر کے گل کڑی آکھنا چاہندا ہے, جتھے سیداں دی لگیاں نے تلیاں مدینے دیاں پاک گلیاں. آئے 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 آئے. شاباش شاباش شاباش. ہاتھ اٹھاؤ علی والا بولے حیدری. آپ سلامت رہیں ساجد بھائی. حیدری بہت مہربانی بہت مہربانی. جتھے سیدان دی لگیاں نے تلیاں مدینے دیاں پاک گلیاں, مدینے دیاں پاک گلیاں. جتھے سیدان دی لگیاں نے تلیاں مدینے دیاں پاک گلیاں, مدینے دیاں پاک گلیاں. اینا گلیاں چی ریا سونا ونڈدا, سونے حسن حسین دا صدقہ. شاباش شاباش. ہاتھ اٹھاؤ حیدر. ایویں گالے بھائی جان. آپ سلامت رہیں بہت مہربانی. ماں حسین دی توڑی استان اضافہ فرمائے. ہاتھ اٹھاؤ علی والا جو رد نال بولے حیدری. جتھے سیدان دی لگیاں نے تلیاں. اگلا مصرہ تو صحیح کہنا نا. جتھے سیدان دی لگیاں نے تلیاں توڑی خیر ہوئے. مدینے دیاں پاک گلیاں بھائی جان توجہ تھا طالبام. اینا گلیاں چیم ریا سونا ونڈدا, سونے حسن حسین دا صدقہ. کھا کے کئیاں دیاں نسلہ نے پلیاں مدینے دیاں پاک گلیاں. بولو بولو علی لال کلندر. آپ سلامت رہے. میں بسم اللہ دوسری باری مناظرت ہے کوئی گا ماں حسین دیستا. توڑی زندگی دراز ہوئے. کھا کے کئیاں دیاں نسلہ نے پلیاں مدینے دیاں پاک گلیاں, مدینے دیاں پاک گلیاں. ایک سلوات بلند آواز نہ پڑھو مل کے میرے بادشاہ محمد دی عزت تے. آؤ جی آؤ کے بلا. ایک سلوات اس تو بلند آواز نہ پڑھو میرے نبی دی شان تے. بسم اللہ جی. کھا کے کئیاں دیاں نسلہ نے پلیاں مدینے دیاں
پاک گلیاں انہا گلیاں دی فضیلت دساں بھائی جان. اے گلیاں کس عزت دی مالک ان کے شان دی ملک. بابا جی پہلے حسین دے ماتمی تو لے کے آخری ماتمی تک توجہ طالبان کھا کے کئیاں دیاں نسلانے پلیاں مدینے دیاں پاک گلیاں یا اس رباز جھڑوی حسین بادشاہ دے ممبر تے کھڑا کے فریاد شاہ جی گال کڑی آکنا چاہتا ہے اینا گلیاں چیا اینا گلیاں چیا اینا گلیاں چیا ایک بوہا انجدہ جتھے آکے جبریل ریا مانگدہ. شاباش ہاتھ اٹھاؤ حیدر آپ سلامت تھوڑی زندگی دراز ہوئے تھوڑی خیر ہوئے جی. بسم اللہ صلی اللہ حسین بیستان چیز اضافہ فرماوے مالک نسلان دا رضا کر کے واپس موڑے ہاتھ اٹھاؤ علی والا جرت دنال بولے بھئی حیدری دو جنارہ حیدری تری جنارہ حیدری چوتھا نارہ حیدری پانچ نارہ پانچ دنی سوا لکھ نارہ حیدری. اینا گلیاں چیا ایک بوہا انجدہ جتھے آکے جبریل ریا مانگدہ جتھوں عرشاں تے روٹیاں نے گھلیاں مدینے دیاں پاک گلیاں.